جدا رب اکبر دے او پیش تھیواں ہے عرض جناب نال کھڑی اساں لاوارث سجوی جونا سائیں خلق نواب نال کھڑی اساں کلمہ پڑھیا بن ڈٹھیا کعبے دا کعبہ نال کھڑی جدا عملے دا میزان تھیوے زہرا دا بابا نال کھڑی میلاد بھی توجہ ہے موجزہ میراج بھی ہے موجزہ عرشاں تے تیدا سفر جا بات ہے پر نور ہے تیدا نگر کیا بات ہے پر نور ہے تیدا توجہ ہے سادات کرام موجود ہیں میں گروبئی پڑھنا چاہتا دس دار جسمات فرماؤ منگوا من جوڑے او جنات وچوں محبوب دی آل کو چھک دیئے لجپال دا کما ہے لجپالنا رحمت لجپال کو چھک دیئے جڑ بال دی انگیل او نبی دیکھوں ہاں رب دکھاوے شار مدینہ دیکھوں ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھوں ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھوں اچھا میں شعر پڑھتا بھی جیڑے دوست تھی آئے خوش قسمت ہو جڑے نہیں تھی آئے اللہ تعالیٰ انہوں کو زیارت کراوے جیڑے تھی آئے بار بار حاضری تھی وے قبلہ میں سماعت فرماؤ شعر بھی پڑھتا جڑے حضرات تھی اگر سچ ہوئے تو سا سبحان اللہ کہے آدمی اٹھا بھولوے دن کم دنیا دے آدمی اٹھا بھولوے دن کم دنیا دے بھولوے دے گھر بار مدینہ دیکھوں ہاں بھولوے دے گھر بار مدینہ دیکھوں ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھوں ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھوں ہاں اس صدیق توجہ ہے سبحان اللہ حضور دے یاریں دا ذکر سارا دل تھر دے حضور دی آل دا ذکر آوے سارا دل تھر دے میں جڑی روبئی پہ بردہ سماعت فرماؤ قارون دی دولت زائیو گی صدیق دی سوئی دے چرچے جائیں ساری عمر پلائے پانی اے سائیں محب دی کھوئی دے چرچے تے جتا پیر فرید سائیں او قدام دیتے پیلو تے بوئی دے چرچے ہاتھ نال جو لنگر حضور ونڈائے جابر دی دوئی دے چرچے لیکن سہل غارے سور دی خوشبو دے لیکن سہل غارے سور دی خوشبو دے وہ کٹھے ہن جت یار مدینہ کیا ہی بات ہے کیا ہی بات ہے
آج ہی اگر غار سور تے ونجو خوشبو ہوئے کھڑی ہے قبلہ سماعت فرماؤ کٹھے خان جتھے یار مدینہ دیکھو ہاں زندگی وچ والے یار مدینہ دیکھو ہاں رب دکھاوے شار مدینہ دیکھو ہاں زندگی وچ والے یار مدینہ دیکھو ہاں اور میں دیوانہ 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 میں دیوانہ رو رو عرض کریں دا ودی حیاتی اچھا جڑے چوپ بیٹھے ہو اپنی چوپ تو دیکھو والا ہماری محنت تو دیکھو ودی حیاتی تو صحیح گھروں قسم چاہ کے آئے سبحان اللہ نہیں آکھنی برحال تو آدھا مقدر میں اپنی حاضری ذوق میں پیش کرنی ہے قبلہ شیخ سماعت فرماؤ میں دیوانہ رو رو عرض کریں دا کریں دا میں دیوانہ رو رو عرض کریں دا کیا سد سکوں سرکار مدینہ دیکھو ہاں سد سکوں سرکار مدینہ دیکھو ہاں زندگی وچ والے یار مدینہ دیکھو ہاں توجہ ہے ودی حیاتی ذوق ہے